صوبیاں دیاں جبری برطرفیاں تے معاشی قتل دے خلاف پریس کلب دی جوائنٹ ایکشن کمیٹی دی چھتر چھاویں صحافیاں ولوں پنجاب اسمبلی دے سامنے اک بھرواں احتجاجی مظاہرہ کیتا گیا، جیہدے وچ تمام صحافی لیڈراں تے صحافی کارکناں نے شرکت کیتی۔ جو ایہہ گٹھ جوڑ شروع ہو چکیا اے، ارباں روپے ایہناں نے کمائے نیں، ایہہ نہ ہووے کہ کارکن ایہناں دے خلاف نیب دی عدالتاں چ وی جان، ایہناں دے گھراں دے باہر دھرنا وی دین۔ ایہناں نوں سمجھنا چاہیدا، ایہناں دا اخبار تے ٹی وی جیہڑا اے، ایہناں دی شان صرف کارکن دی وجہ نال اے، اور اگر ایہہ کارکناں نوں بے روزگار کرن گے تاں اسیں ایہناں دے وی چلھے نہیں چلن دیاں گے۔ ایس مظاہرے دی سب توں وڈی خوبصورتی ایہہ سی کہ عام طور تے اک دوجے دے خلاف رہن والے صحافی رہنما اک مٹھ ہو کے اوہناں صحافی کارکناں دی معاشی بحالی واسطے باہر نکلے، جنہاں دے گھراں دے چلھے ٹھنڈے کرن دی سازش سامنے آ چکی اے۔ اسیں اک ایہناں نوں وارننگ دے دتی اے کہ اج توں بعد اگر کسے صحافی نوں وی بے روزگار کیتا یا اوہنوں کوشش کیتی کہ اوہدی تنخواہ دے وچ کمی کیتی، اوہدے واسطے اک طویل جنگ لڑن واسطے تیار اے۔ ایس موقع تے صحافی رہنماواں دا آکھنا سی کہ ساڈی محنت نال ارباں روپے اکٹھے کرن والے صحافی اداریاں دے مالکان نوں کسے وی صورت صحافیاں دے معاشی قتل عام دی اجازت نہیں دتی جا سکدی۔ سینکڑوں صحافی، اج پہلی مرتبہ سینکڑوں جرنلسٹ جیہڑے نیں سڑکاں تے آئے نیں اور ایہہ صرف جیہڑی چھانٹیاں کر رہے نیں، جیہڑی ادائیگیاں نہیں ہو رہیاں، کم تنخواہیں نیں، کٹوتی اے۔ اسیں ایس ایجنڈے تے سارا لاہور جیہڑا اوہ اکٹھا اے۔ پنجاب اسمبلی دے سامنے ہون والے ایس احتجاج وچ پنجاب اسمبلی دی پریس گیلری دے صحافی وی شامل ہوئے، جنہاں نے اسمبلی دی کارروائی دا بائیکاٹ کر کے احتجاج وچ شرکت کیتی۔ پہلی لڑائی ساڈی مالکان نال اے، اوس توں بعد اگر حکومت آڑے آئے گی، فیر اسیں حکومت نال وی لڑاں گے۔ اسیں ہر اوس رکاوٹ نال، ہر مشکل نال ٹکرا جاواں گے۔ اپنے کارکن دے، اپنے ورکر دا چولہا جو اے اوہ جلدا رہنا سی۔ ایس احتجاج وچ الیکٹرانک نیوز کیمرامین ایسوسی ایشن دے صدر اقبال گجر وی تشریف لے آئے، جنہاں نوں اوہناں دے ادارے دنیا ٹی وی ولوں ایس احتجاج وچ شامل نہ ہون دی تاکید وی کیتی گئی سی۔ انشاءاللہ، انشاءاللہ، جس طرح اج ایہہ ساریاں تنظیماں اکٹھیاں ہوئیاں نیں، اگر ایہہ ساتھ کنٹینیو رہیا، انشاءاللہ، انشاءاللہ، اگر کنٹینیو رہیا تے میرا نہیں خیال کہ جیہڑے ساتھی فارغ ہوئے نیں، ایہناں دی داد رسی نہ ہو سکے۔ صحافیاں نے ایس احتجاج وچ میڈیا مالکان نوں واضح پیغام پہنچایا اے کہ صحافیاں دے آپسی اختلاف جنے مرضی ہون، پر جدوں گل صحافی کارکن دے چلھے دی آئے گی تے فیر سارے صحافی اک ہو جان گے تے فیر کسے صحافی کارکن دے معاشی قتل نوں کسے صورت برداشت نہیں کرن گے۔ دوجے پاسے پنجاب حکومت دے ترجمان تے وزیر اطلاعات پنجاب فیاض الحسن چوہان ہوراں دا کہنا سی کہ پرائیویٹ میڈیا نوں سرکار ولوں دتے جان والے اشتہاراں وچ کوئی کمی نہیں کیتی جا رہی۔ میں اللہ کو حاضر ناظر جان کے بتا رہا ہوں کہ تمام لیڈنگ اخبارات کو 1 مہینہ 25 دن ہو چکے ہیں حکومت بنے، ڈیلی اشتہارات جا رہے ہیں۔